من صام رمضان ایمانا و احتسابا، جیرا بندہ ماہ رمضان دا روزہ چ رکھے، ماہ رمضان دا روزہ تے رکھے لیکن گلے روزہ ایمان نہ رکھے۔ من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبہ۔ میرا پیغمبر مہینہ تا ماہ رمضان دا اے بھی اصل نزول تا قرآن دا ماہ رمضان اچ کیتا ایسے بھی تے رمضان دا مانا رمض چوئے، رمض دا مانا ہوندے جلا دیونا۔ اے ماہ رمضان دا مہینہ گناہاں کو جلا دیندا اے بھی، اے گناہاں دے ساڑے کڈ چھڑے دا اے بھی، اے ماہ رمضان دے آواں نال سارے گناہ سڑ ویندے پئے تے روزے دا مانا رکے رہنا اے بھی، او گناہ جد سٹ گئے پئے ان رک ونج گناہاں تو بھی رک ونج، شرک تو بھی رک ونج، کفر تو بھی رک ونج، بدعت تو بھی رک ونج، کملیا ہن زنا تو بھی رک ونج، بدمعاشیاں تو بھی رک ونج، چوریاں تو بھی رک ونج، ڈکیٹیاں تو بھی رک ونج، ہن غیبتاں کرن تو بھی رک ونج، ہن خرافات بکن تو بھی رک ونج۔ جیڑا بندہ وی تیرے نال گالیاں گلوچاں پیا کریندا ہوے، گلاں پیا کریندا ہوے تو ہکو لفظ آکھ یار میں روزے دار رک ونج۔ روزے دا مانا بھی امساک رک ونجنا اے بھی، صبح کو لے کے شام تک رک ونجنا اے بھی۔ اس گلو رمضان دا مانا رمض چو تے رمضان دا مانا سال دیونا اے بھی، لیکن میرا پیغمبر جیڑا بندہ میں رمضان دے روزے رکھسی لیکن روزے تا فائدہ دے سن جد ایمان دے روسی۔ من صام رمضان ایمانا و احتسابا، جیڑا بندہ ایمان نہ روزے رکھسی معلوم ہویا روزے او رکھے جیڑا ایماندار ہوئے، روزے او رکھے جیڑا بندہ اللہ دا فرما بردار ہوئے، روزے او رکھے جیڑا ایمان دے دعوے دار ہوئے۔ بدعت تے کفر شرک کرن والا کو روزے رکھن دی ضرورت کوئی نہیں۔ اللہ دیاں صفتاں جا کے جیڑا غیراں کو وعدہ دیندا ہوئے او کو روزے رکھن دی لوڑ کوئی نہیں، او کو منہ بند کرن دی ضرورت کوئی نہیں، او کو اپنے آپ کو بھکھا مارن دی لوڑ کوئی نہیں۔ اس گلو مسلمانوں ماہ رمضان دی عزت تا اے عزت وقار ملنا ہی نے تا روزے نال ملسی تے روزہ انہاں واسطے جن دے اندر ایمان اس